अमला वाले लंग पार गए अमला वाले लंग पार गए गाफल गोते खांदे मोहम्मद बख्शा ओए कामल पीर जिना दे दुपल्ला दे दे दुपल्ला दे दे मोहम्मद बख्शा ते कामल पीर जिना दे अमला वाले लंग पार गए गाफल होते खाते दुपन न देते मोहम्मद बख्शा हजरत सुलेमान पैगंबर हजरत सुलेमान अलैहिस्सलाम अल्लाह करीम ने एक दिन हुक्म दिता फरमाया मेरे प्यारे पैगंबर जी मौला फरमाया जरा समुंदर दे साहल ते आ समंदर दे साहल ते आ ते कल्ला ना भी या अल्लाह की हुक्म है फरमाया अपना मुरीद अपना खलीफा आसफ बिन बरखिया नू नाल लैके आवे जेड़े वेले आप पहुंचे ना जे वेख्या खब्बे वेख्या कोई शय नहीं अरब कीती या अल्लाह आ गए ते कोई शय नहीं फरमाया इत्थे सारा कुछ पर है समंदर दे अंदर समंदर के अंदर ते अरब कीती या अल्लाह मैं जावां तवज्जो है तुहाडी या अल्लाह मैं जावां समंदर के अंदर फरमाया नहीं तेरा मुरीद आज ऐसे वास्ते ही सदया है अगर तेरा मुरीद आज मैं ताइयों नाल सदया एनू आख विच छाल मारे तवज्जो है तो मेरे वाले जनाबे वाली हजरत सुलेमान पैगंबर ने फरमाया सब बिन बरखिया जी अनूर फरमाया चल जरा समंदर के अंदर जाके छाल मार हजरत आसफ बिन बरखिया ने दौड़ लाई समंदर के अंदर छाल मारन लगे मैं तसव्वुर की दुनिया में जाके पूछया मैं आखिया आसफ बिन बरखिया की करन लगे आंदा दी पीरा ने आखिया छाल मार मैं क्या किधरे डूब ना जावी उन्हें आख्या सियालवी में 2 नंबर मुरीद नहीं ना मेरा 2 नंबर पीर है मैं जानना जेड़ा छाल मरवाना जान दे बचाना भी जान जनाबे वाली मैं पूछया मैं क्या सब बिन बरखिया की करन लगे आंदा सियालवी में छाल मारन लगा मैं क्या किधरे डूब ना जाई उन्हें आख्या ना मेरा यकीन है जेड़ा छाल पिया मरवांदा है डुबण मैनू कदे भी नहीं दे हजरत आसफ बिन बरखिया ने छाल मारी आप गए ना तह दे अंदर मुरीद गया समंदर दी तह दे अंदर नबी बाहर खड़ा है आपने ना इंज करके हजरत सुलेमान पैगंबर ने ना ध्यान मारिया इंज करके ना इंज जगह होके ते समंदर अल ते आपने हौली जा पूछया आसफ किथों तक पहुंचे ईमानदारी नाल दसो कि जे
مرید سمندر دے اندر ہے، پانی دیاں تہماں نے، اگوں نال ہی فوراً جواب آ گیا، حضور میں نا جی سمندر دی تہ دے اندر ہاں۔ فرمایا کی ویکھے ہی؟ مرید تہ دے اندر ہے، پیر باہر کھلوتا ہے۔ جناب والی میں قربان جا نبی دے آواز مارن تو، میں صدقے جا مرید دے آواز سنن تو، نبی دے سوال وچ اڑک نہیں پئی آندی، مرید دے جواب وچ اڑک نہیں پئی آندی، نہ آواز دی کٹی جاندی ہے، نہ آواز دی کٹی جاندی ہے۔ حضرت سلیمان نے فرمایا سب بن برخیا اندر کی ویکھیا ہے؟ حضور میں ویکھیا ہے اندر ایک محل بنیا ہویا ہے جدے 4 دروازے نے، حضور ایک سونے دا ہے، ایک چاندی دا ہے، ایک یاقوت دا ہے، ایک مرجان دا ہے۔ فرمایا مینوں اے دس اے دروازے کھلے نے کہ بند نے؟ عرض کیتی حضور اے 4 دروازے بند نے۔ فرمایا ذرا دروازے کھول تے صحیح میں دیکھا اندر کی ہے۔ جب نیاز بن برخیا نے دروازہ کھولیا، سلیمان پیغمبر نے فرمایا دس اندر کی ہے؟ آصف بن برخیا فتح چاہ گئے، آکیا پیر جی اندر تے میرے رب نے وکھری دنیا بنائی ہوئی ہے۔ جناب والی آپ نے عرض کی تھی حضور میں دروازہ کھولیا ہے۔ اصل جملہ ریکارڈر سنیا جی، حضور محل بنیا تے پانی دے اندر ہے، اے محل بنیا تے سمندر دی تہ دے اندر ہے، لیکن حضور میں دروازہ کھولیا ہے، خدا دی قسم ہے اے محل بنیا تے پانی دے اندر ہے، پر دے اندر ایک بھی پانی دا قطرہ ہے کوئی نہیں دے، اے دے اندر پانی دا ایک بھی قطرہ نہیں دے۔ فرمایا اندر کیے؟ حضور اندر ایک نوجوان بیٹھا ہویا ہے، ایک نوجوان بیٹھا ہویا، سنو اماں تے ابے دی شان کیے؟ حضور دے اندر ایک نوجوان بیٹھا ہویا ہے، چادر دی چھمبل مار کے اللہ اللہ، چادر دا جھپ مار کے پیا جاندا ہے اللہ اللہ۔ فرمایا آگایو آگایو آگایو، ایدی گل ذرا میرے نال کرا، ایدہ رابطہ ذرا میرے نال کرا۔ نوجوانوں غور دے نال سننا، حضرت آصف بن برخیا نے ان کر کے دے موڈے تے ہاتھ ماریا، نوجوان نے پیچھے مڑ کے ویکھیا، آندا او میری عبادت وچ خلل پان والیا تو کون ہے؟ آصف بن برخیا نے آکھیا حضور میرے نال غصہ نہ کرو، اتے ویکھو تانوں نبی نے بلایا ہے۔ انہیں اج کر کے ویکھیا، نہ محل دی چھت آئی، نہ پانی دیا تہوار آئی، نوجوان نے نظر اٹھائی، درخت جا کے سلیمان پیغمبر دے چہرے تے نظر آ گئی، جڑے والے نظر ٹھہری ہے دیا دے اے تن میرا اے چشمہ ہو میں تے میں مرشد دیکھنا، اے رچا لولو دے مد لکھ لکھ چشمہ، ایک کھولا ایک کیجا اتنا دٹھیا، اور میرے صبر نیا ہوئے اور کدے وال بھیجا مرشد دا دیدار
نے فرمایا اے دی گل ذرا میرے نال کراؤ انہیں ان کر کے بیکھا نا نوجوان نے حضرت سلیمان پیغمبر فرمان لگے او جنیاں کندوں دا بیٹھا ہے تھے نبی دی گل سنا رہے ہیں فرمایا کدوں دا بیٹھا انہیں کہ حضور 2400 سال ہو گئے فرمایا او تو دور کی دا سی کہنے لگا حضور او تو دور حضرت ابراہیم علیہ السلام دا سی جدو میں آکے تھے بیٹھا حضرات کو جناب والی میں بات عرض کر رہا ہوں جناب والی آپ نے فرما مقام کی میں لے آئے عرض کی تھی حضور میری ماں نبینی ہے میں آدھی خدمت کردہ رہا حضور جڑے ویلے میری ماں دے ایک جان دا ٹائم آیا میری ماں نے ایک دن میرے لئی ہاتھ اٹھا کے دعا کی تھی عرض کی تھی نیلی چھت دیا مالکہ ایسے نائنا پیا انہیں میری بڑی خدمت کی تھی ہے انہیں میرا بڑا حیاء کیتا ہے یا اللہ میں بھی ادھتے راضی ہو گیا تم ادھتے راضی ہو جاؤ کہ یا اللہ میرے پتر اٹھے عبادت کرن دا موقع دوی جتے شیطان پر بھی نہ مار سکے تیری رحمت آیان حضور میری ماں دی دعائیں کہ فرمایا ہول حضور میں اپنے ابے دی بڑی خدمت کی تھی میرا باپ دے جدو جان دا ٹائم آیا انہیں میرا سر اپنی جولی وچ رکھیا میرے ابے نے ہاتھ اٹھائے عرض کی تھی یا اللہ میں اپنے پتر تو راضی ہوں میرے اللہ تمہیں راضی ہو جا میں اپنے پتر لئی پیا دعا کرنا